السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، ہر سال دی طرح جس ذوق جس محبت دے نال آمنہ دے لال علیہ السلام دے جان نثاراں، آپ دے حبداراں اور نبی علیہ السلام دے پیارے صحابہ دی عظمت، رفعت، شان، مقام، مرتبہ سنن واسطے اس بڑے حال دے اندر بڑی محبت دے نال تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ جس ذوق اور محبت دے نال احباب جماعت اور نوجوان کارکنان عظمت صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین محنت فرما کے اتنا عظیم الشان اور پروقار اجتماع دا انعقاد کردے نے، اللہ انہاں دی اس کاوش، کوشش اور محنت نو شرف قبولیت عطا فرمائے۔ پیارے پیغمبر علیہ السلام ساڈا ایمان اور عقیدہ ہے کہ جس طرح تمام مخلوقات چوں اللہ نے انسان نو افضل، اشرف اور اعلیٰ بنایا، اسی طرح تمام اولاد آدم چوں انبیاء علیہم السلام دی جماعت نو اللہ نے افضل اور اعلیٰ بنایا، پھر سارے انبیاء چوں آمنہ دے لال علیہ السلام دی ذات پاک نو افضل اور اعلیٰ بنایا، پھر پیارے پیغمبر علیہ السلام آپ دے جان نثاراں اور حبداراں نو اللہ نے اے اعزاز عطا فرمایا کہ انبیاء دے بعد پوری نسل آدم چوں اللہ نے سب نالوں زیادہ شان، مقام اور مرتبہ اصحاب محمد نو عطا فرمایا صلی اللہ علیہ وسلم۔ اس گلشن محمدی دا ایک ایک پھول آلہ اور نرالا، گلشن محمدی دا ایک ایک صحابی افضل اور اعلی، پیارے پیغمبر علیہ السلام آپ دے صحابہ
صدیق تو لے کے رضی اللہ تعالی عنہ آخری صحابی تک ساڈا ایمان ہے کہ اے او عظیم خوش نصیب لوگ نے جنہ دے بارے خود اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا۔ اور آئیے ذرا غور فرمانا، توجہ فرمانا، جو میرے ذمہ عنوان لگایا گیا میں بڑے اختصار نہ کچھ باتاں کہنا چاہنا۔ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ ذوالجلال فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ۔ تھوڑا جا ہولی آکھیا جے تاکہ تہاڈی آواز کتے باہر نہ نکل جائے۔ ویسے تہانوں مولانا عبد الغنی محمدی نے چنگا بلیک میل کیتا ہے بھئی جنہیں روٹی کھانی ہے باہر نکل جائے۔ ہاں بڑا سیانا بندہ ہے، میری باری روٹی کھوان ٹور دیتا۔ غور کرے آجے ذرا، اللہ ذوالجلال فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے جان نثاراں تے حوبداراں چوں ہے تے سارے ہی بڑیاں عظمتاں والے، سارے ہی اچیاں شاناں والے۔ میں جس ذات جس ہستی دا تذکرہ کرنا چاہنا، عام اس معاشرے دے اندر اگرچہ لوگ سمجھدے نے بلال ایک نبی دا خادم، اور نبی دا خادم ہون تو پہلا بلال نو معاشرے دا نچلا انسان سمجھیا جاندا، بلال نو ایک غلام دی حیثیت دیتی جاندے، بلال جدی دنیا دی نظر دے اندر کوئی ویلیو تے کوئی بھٹک نہیں سے۔ پر میں قربان جاواں بلال جدوں دامن مصطفیٰ نال وابستہ ہو گیا، اللہ نے عزت عظمت نال مالا مال فرما دیتا ہے۔ اور ساڈا اس واسطے تے عقیدہ جڑا دامن مصطفیٰ نال وابستہ ہو جائے، جڑا نبی پاک علیہ السلام دے غلاماں دے لڑ لگ جائے، جڑا پیارے پیغمبر علیہ السلام دے حبداراں دا ساتھی بن جائے، اور جڑا دامن مصطفیٰ پھڑ لے، اللہ ذوالجلال دنیا آخرت دیاں کامیابیاں تے کامرانیاں عطا فرما دیندے نے۔ اور تاں ایک صاحب دل نے کیا، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے، اور مکے دیاں دائیاں دے اسے وچ نہیں آیاں، مکے دیاں دائیاں دے اسے وچ نہیں آیاں، جو دائی حلیمہ نے لوگو عزتاں پائیاں نے، جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے، اور آقا دیاں زلفان دی کی صفت بیان کران، آقا دی سیرت دی، آقا دی صورت دی، آقا دی جلوت دی، آقا دی خلوت دی کی صفت بیان کران، جدی عمر دی اللہ نے خود قسماں چاہیاں نے۔
جیدی عمر دی اللہ نے خود قسماں چاہیاں نے. اور مسئلہ کہ اہل حدیث کی ہے صدیق بھی جنتی ہے، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی ہے. اور ساڈا دعویٰ ہے اللہ دے فضل و رحمت دے نال عائشہ بھی جنتی ہے، عائشہ بھی رضی اللہ تعالی ماں عائشہ بھی جنتی ہے، بی بی فاطمہ جنتی ہے، حسنین بھی جنتی نے، بلال بھی جنتی ہے، حسنین بھی جنتی نے، پیارا بلال بھی جنتی ہے. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک ایک یار تے ایک ایک ساتھی تے ایک ایک صحابی اللہ نے افضل تے اعلی بنایا. صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی ہے. خوش خبریاں جنانو، خوش خبریاں جنانو خدا آقا سنایا نے صلی اللہ علیہ وسلم. اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. میں قربان جاواں نبی علیہ الصلوۃ والسلام دا خادم بلال جو حضور علیہ السلام دی آواز بلال دے کنی پئی، کنا چو اتری تے دل تک چلی گئی، دل چو نکلی تے زبان تے آ گئی. ہن بڑے بڑیاں نے ٹل لایا بلال دی زبان تو آہد دی بولی ہٹا سکے، آہد آہد دیاں بولیاں بلال دی زبان تو ہٹا نہ سکے. اللہ اللہ ہے تے ماڑا ہے تے کمزور سی، ہے تے غلام سی. پر میں قربان جاواں ایک دن میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات گرامی تشریف فرمانے. ادھر جناب صہیب بیٹھے نے، ادھر جناب خباب بیٹھے نے، ادھر پیارے بلال بیٹھے نے. مکے دے بڑے بڑے لیڈر تے سردار تے چودھری آ کے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال علیہ السلام نو آ کے کہنے لگے آ ماڑے ماڑے، آ غریب غریب، اے ساڑے نوکر تے ساڑے غلام تے ساڑے ملازم، اے محمد انہ دے برابر سانو بٹھا گے تو اپنیاں گلاں سنانا چاہنا، اسی تیری گل سنن واسطے تیار ہاں، چلو ایک تھان رہنا، اسی تو آڈے لاگے بہن واسطے تیار ہاں، گل سنن واسطے تیار ہاں. پر ساڑے پروٹوکول دا خیال رکھو، اینا ماڑیاں ماڑیاں اینا غریباں نال اسی برابر نہیں بہ سکدے. اولا بلال دی معاذ اللہ کی حیثیت ہے، او خباب تے او صہیب انہاں دی والا کی حیثیت ہے، او عمار بیٹھے انہاں دی نعوذ باللہ کی حیثیت ہے. اسی انہاں دے برابر بہ کے ساڈا پروٹوکول نہیں، اسی انہاں دے برابر بہ کے تیریاں واضح نہیں سن سکدے. اگر سانو سنانا چاہنا اسی سنن واسطے تیار ہاں. سانو ٹویشن پڑھایا کر، سانو ٹویشن پڑھایا کر، الگ ٹائم دیا کر، علیحدہ سانو بٹھا کے ساڑے پروٹوکول نو سامنے رکھ کے او دے مطابق سانو بٹھاؤ تے سانو گلاں سناؤ. میں قربان جاواں عرش والے نے اعلان فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ
محبوب جی اینا ماڑیاں اینا غریباں نو اپنے کولوں پیچھے نہ ہٹایا دے. پھر کی ہویا ماڑے نے, پھر کی ہویا غریب الدیار نے, پھر کی ہویا سونےوں اے بیچارے پیسے تیلے والے نے پر اپنا سب کچھ چھڑ چھڑا کے محبوب تیرے در دولت تے آ گیا نے. ہے پاویں ماڑے اور تانوں پتہ گجراں والی ہو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی ذات گرامی آپ دا کلمہ پڑھن والے ابتدا دے اندر غریب لوگ ماڑے اور یہ ہوئی وجہ کہ جدوں ہرقل دے دربار دے اندر جناب ابو سفیان اجے مسلمان نہیں ہوئے بعد وچ مسلمان بھی ہو گیا نے رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے ہرقل دے دربار دے اندر کوئی سوال و جواب ہون لگے. ہرقل کہن لگا میں تواڈے کولوں اس نبی دے بارے کچھ سوالات کرنا چاہنا. جی دسو کی آندے ہو؟ کہن لگا اے دسو جڑے لوگ اس نبی دا کلمہ پڑھ دینے پہ اور بھی بڑے سوال نے. دو سوال جڑے اس نبی دا کلمہ پڑھ دینے پہ او ماڑے نے کہ تگڑے نے, امیر نے کہ غریب نے. جناب ابو سفیان بڑی حقارت نہ او جناب کی پوچھ دے ماڑے ماڑے غریب غریب اور جناب ساڑھے نوکر ساڑھے ملازم ساڑھے خادم اور ساڑھی نوکری کرن والے اج دے ماڑے ماڑے لوگ تے او دا کلمہ پڑھن ڈے نے. ہرقل کہن لگا پھر گل سن لو نبیاں دا پہلے پہل کلمہ غریب ہی پڑھ دینے. پہلے پہل نبیاں دا کلمہ غریب تے ماڑے ہی پڑھ دینے. اچھا ایک گل اور دسو ہاں کہ جیڑا ایک واریوں دا کلمہ پڑھ لیندا او کدی ماراں کھا کے تکلیفاں وے کے پریشانیاں وے کے کدی چھڈ کے اونوں واپس بھی آ گیا ہوئے. ابو سفیان آندے نہیں ہرقل اے ہوئی تے سیاپا اے کوئی تے پریشانی ہے بھی ماڑے ہے بھی غریب پلے بھی شے کوئی نہیں ہے بھی ساڑھے نوکر خادم تے ساڑھے ملازم نے پر جیڑا ایک واری او دا کلمہ پڑھ لیندہ مرنو مر جاندہ دامن مصطفیٰ چھڑ دا جان دینا گوارا کر لیندہ لیکن دامن مصطفیٰ نہیں چھڑ دا. ایک ہوئی تے وجہ بلال دے کنی پیارے پیغمبر علیہ السلام دی او پیاری آواز پہ گئی ہے لا الہ تو اڈے کنی اجے بھی نہیں پئی لا الہ الا اللہ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں. بلال دے کنی آواز پہ گئی ہے دل وچوں اتر گئی ہے پھر دل وچوں زبان تے آ گئی ہے ایسی زبان تے جاری ہوئے امیہ ظالم ڈانگا مار دے پیا تشدد دا نشانہ بنان دے پیا آندہ بلال ویکھتے سہی تیری معاذ اللہ حیثیت کی ہے بلال تینوں تے روٹی تے رکھن واسطے تیار کوئی نہیں بلال چند ٹکیاں چ تینوں خریدن واسطے تیار کوئی نہیں بلال میں تینوں خریدیا میں تینوں کھانے کھلا رہا ہوں بلال میری اجازت تو بغیر کہ میں محمد دا کلمہ پڑھ لیا ماردا پیا تشدد دا نشانہ بناندا پیا اور بلال ساریاں ماراں کھا کے بھی کہہ رہا اللہ احد اللہ احد اللہ احد. ڈانگاں بج دیا نے پئیاں پیارے ابو بکر کولوں دی لنگے اوے امیہ او ظالمہ او کیوں ماڑے بندے تے ظلم کرنا ہے پیا کیوں زیادتیاں کرنا ہے پیا. تے بلال نو بھی سمجھایا بلال انہاں نو اس گل تو چیڑے تے اجے ہولی پڑھ لیا کر ویلا آئے گا تے پھر اللہ موقع دے گا تے اچھی بھی پڑھ لینا. اگلے دن پھر بلال نہ ملاقات ہوئی بلال مارا کھان دیا آہد آہد پڑھی جاندہ ہے. بلال میں جو آکھے سی ہولی پڑھ لیا کر کہنے لگے ابو بکر کوشش بڑی کیتی ہے ہولی پڑھن چ مزہ ہی نہیں جویں جویں ڈانگاں وجدیاں جاندیاں نے ایمان وددا جاندا ہے.
ہولی بڑھن جو سکون نہیں، سرور نہیں، وہ مزہ نہیں۔ میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دا بلال ماراں کھاندا پیا، آہد آہد دیاں بولیاں بولدا پیا، انج زمین تے بستر رب دا واسطہ دے کے کہنا چاہنا اج یار دعویٰ ساڈا بھی مسلمانی دا، اسی سمجھنے مسلمان، دعا کریا کر اللہ سانو صحیح معنی اچ مسلمان بنا دے۔ کلمہ تے پڑھن دا اساں بھی اعلان کیتا، لیکن کدی غور کریے نا پیارے بلال دی طرح انگاریاں تے سانو لیٹنا نہیں پیا۔ ہائے اللہ میری توبہ، اس ظالم نے نیچے انگاریاں دا بستر بنایا، اتے پیارے بلال نو لٹایا، بلال دے سینے تے پاری پتھر ٹکایا، بلال دے جسم دی چربی پگھل پگھل کے انگارے بجھ جاندے نے، تے بلال ہی کوئی گل کری جاندے، اللہ احد اللہ احد۔ اے امیہ ظالم نالے ڈانگا مار دے تے آندے نا کہندا امیہ تینوں مول لے آیا میں، کہندا امیہ تینوں مول لے آیا میں، بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں، ہو گئے مومن اج پتا اے پایا میں، حضرت بلال اگوں آہو پکار دا۔ اچھا اے نہیں آکھیا چوری صاحب ایویں تانوں بھلیکھا لگا، او باشو اسی تے تواڈے بچیاں دے بھی خادم ہاں، اسی تے تواڈیاں آن والیاں نسلاں دے بھی خادم ہاں، تانوں ایویں بھلیکھا لگا نا۔ بلال ہے ماڑا ہے کمزور ہے، پر بلال دا ایمان بڑا طاقتور ہے، جسمانی کمزور ہے، ایمانی طور تے بڑا مضبوط ہے۔ ماراں پیندیاں نے پیاں، بلال آہد آہد دیاں بولیاں بولدا پیا، آندا کہندا امیہ تینوں مول لے آیا میں، بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں، ہو گئے مومن اج پتا اے پایا میں، حضرت بلال اگوں آہو پکار دا۔ مارا پیندیاں نے پئی اور کیفیت کی ہے، آندے نے اوے امیہ گل سن لے سیدھی تے صاف، میں پوج پوج بت ساری عمر لنگا لئی، میں پوج پوج بت ساری عمر لنگا لئی، رب تو بیگانے ہو کے میں عمر گوا لئی، شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی، ان پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ بلال آہد آہدیاں بولیاں یاد کر لیا نے، ایک گل گجراں والیو ذہن وچ رکھیا دے، کلمہ اس نبی دا پڑھیا جس نبی نے بلال دیاں قربانیاں دا مول پا دیتا ہے۔ لیڈر اینو آندے نے، قائد اینو آندے نے، رہبر تے رہنما تے مقتدا تے پیشوا اینو آندے نے۔ بلال تو بعد کنے صحابہ نے جنہ کلمہ پڑھے ہیں، مالدار بھی نے، سرمایہ دار بھی نے، پیسے والے بھی نے، خرچ کرنے والے بھی نے، پر میں قربان جان جدن مکہ فتح ہویا نا، بڑے بڑے مکے دے سردار تے لیڈر موجود نے، آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی، آپ فرماندے نے بلال جی آقا، فرمایا مکے چ آہد آہد دیاں بولیاں بولدا سے، ماراں پیندیاں سن، ڈانگاں بجدیاں سن، جی آقا
فرمایا بلال اج کعبے دی چھت تے چڑھ جا اویا ایک ورکر دیاں قربانیاں دا مل مصطفیٰ پا رہے نے بلال اج کعبے دی چھت تے چڑھ جا تے اللہ دی توحید دے نکارے کھڑکا دے میں انا بلال نے جدوں ایک دفعہ آکھیا ہوئے گا اللہ اکبر او میاں دیاں ڈانگاں بھول گئیاں ہون گیاں او میاں دیاں ماراں بھول گئیاں ہون کئی بڑے بڑے جڑے سردار سن نا مکے دے این نیویں پا کے بیٹھے نے تے آندے نے کاش اج دا دن آن تو پہلا اسی مر گئے ہوندے بلال تے چڑھ کے کتھے کھلوتا ہے کعبے دی چھت تے کوئی لیڈر نہیں کوئی سردار نہیں کوئی چودھری تے بھڈیرا نہیں آج کعبے دی چھت تے چڑھے ہے تے نبی دا غلام بلال تے زبان تو کہہ رہا اللہ اکبر جدوں بلال نے اللہ اکبر دے ترانے پڑے ہوں گے بلال دے سارے زخمی مندمل ہو گئے ہوں گے بلال نے اللہ اکبر دے ترانے پڑے ہوں گے امیہ دیاں ڈانگاں بھول گئیاں ہون گیاں بلال نے جدوں اللہ اکبر دیاں صداواں بلند کیتیاں او بستر جڑے انگاریاں دے بنے سن او بلال نو سارے بھول گیا نے آج نبی دی غلامی دی وجہ تو اللہ نے بلال نو عزتاں تے عظمتاں نال مالا مال فرما دیتا ہے کون بلال نے رضی اللہ تعالی عنہ جنہ ساری زندگی آمینہ دلال علیہ السلام دی غلامی دے اندر گزار دیتی ہے ساری زندگی محبوب دے جوڑے سدھے کر دیاں گزار دیتی ہے اور کون جناب بلال نے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال جب تک آپ زندہ رہے بلال جناب مصطفیٰ علیہ السلام دیاں غلامیاں کر دے نظر آئے نے اور پھر او ہوئی بلال آمینہ دلال علیہ السلام دا دنیا تو تشریف لے جانا بلال نبی دی جدائی برداشت نہیں کر پا رہا مدینہ پاک وچوں آج بلال نے رخت سفر باندھ لیا دسن والے اندسیا ابو بکر او ویکھو نا بلال مدینہ چھڑ کے جان لگا جناب ابو بکر فرماندے نے بلال یار جی تے نبی والے زخم ساڑھے تازہ نے اجے نبی دی جدائی والے زخم تازہ نے بلال نائج مدینہ چھڑ کے جا حضرت بلال فرماندے نے ابو بکر کوئی شک نہیں تو مینوں خریدیا امیہ دی غلامی چوں پر ایک گل چھوڑ لے ابو بکر جے تے مینوں خریدے آجے اپنی غلامی واسطے تے پھر غلام بندے تے پابند ہویا کر دینے تے جے مینوں خریدے آجے اللہ دی رضا واسطے تے پھر آزاد بندے اپنی مرضی دے مالک ہوندے نے ابو بکر مینوں مدینے چ آمینہ دا لال نظر نہیں آوندا بلال مدینے چ نہیں رہنا رضی اللہ تعالی عنہ وقت گزر رہا عرصہ دراز گزریا آج بیت المقدس فتح ہو گیا میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ تشریف لے گئے بیت المقدس تے قربان جاواں آج صحابہ بھی موجود نے پیارے بلال بھی موجود نے آندے نے بلال آج نبی والی اذان ہی سنا دے بلال آج مصطفیٰ والی اذان ہی سنا دے بلال فرماندے نے میرے کولو اذان نہیں آکھی جانی کیوں اگے میں اذان آندا سا جدو زبان تو آندا سا اشہد ان محمد رسول اللہ اینج سامنے آمینہ دے لال بیٹھے ہوندے سن آج میں اذان آکھاں گا تے مینوں مصطفیٰ نظر نہیں آؤں گے میں اذان نہیں کہہ سکاں گا یعنی پیارے بلال میرے آقا علیہ السلام دا دامن اقدس و اطہر پکڑ
پکڑیا آپ دی غلامی اختیار کی تھی اور جدو حضور دی غلامی دی اندر آئے پھر بقیہ زندگی پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نامے لا چھڑی دوستو حضور علیہ السلام نال محبت دا پیار دا انداز ہے وے اور اتھو سبق حاصل کریے جو بلال رضی اللہ تعالی عنہ اور دیگر اصحاب پیغمبر نے اپنے آن والے ساتھیاں واسطے اور امت مصطفیٰ علیہ السلام واسطے ایک سبق رکھیا آؤ مصطفیٰ دے غلاماں دے غلام بنیے حضور دے تابعداراں دے تابعدار بنیے انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں اللہ کامیابیاں کامرانیاں عطا فرمان گے وآخر